دجا وبست الجبال بسا فكانت هباء منبثا وكنتم ازواجا ثلاثا قرآن اللہ دا وكنتم ازواجا ثلاثا فاصحاب المیمنة ما اصحاب المیمنة واصحاب المیمنة ما اصحاب المیمنة واصحاب المشأمة ما اصحاب المشأمة والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم سلۃ من الاولین وسلۃ من الاخرین علی سرر موضونہ متکئین علیہا متقابلین تین حصے تقسیم فرمایا یہ تین حصے کیڑے نے ایک تے او مومن بندے نے جڑے خاص اللہ دے مومن نے اللہ دے مقرب نے خاص مومن تے مقرب تے دوجی جماعت عام مومنہ دی جماعت تے تیجی جماعت جیڑی ہے اللہ دے نافرمانہ دی جماعت اللہ دے دشمنہ تے ویریاں دی جماعت جیڑی اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے ایک اور تے پھر ایدہ مقام اپنے بندیاں دے سامنے پیش فرمایا اللہ ذوالجلال فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پھر قیامت دن اینا لوگانو جدوں پیش کیتا جائے گا عمال نامے نہ دے ہتھیں دیتے جانگے تے پھر بھی اللہ دے قرآن نے نقشہ کھچیا اللہ فرما دے نے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ فَیَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کتابیہ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کتابیہ انی ظننت انی ملاق حسابیہ فَهُوَ فِي عِیشَةٍ راضیہ فِي جَنَّةٍ عالیہ قطوفها دانیہ کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ اللہ فرما دے نے اونا چو ایک جماعت ایسی ہوئے گی کہ جنہ دے سجے ہاتھ وچ عمل نامے تھما دیتے جان گے اللہ اپنی رحمت نال سانو سارے آنو سجے ہاتھ وچ عمل نامہ نصیب فرما دے فرمایا فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ فَیَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کتابیہ اے بندہ نسیا پھر دے بندہ دوڑیا پھر دے لوکانو اپنا عمل نامہ وخان دے لوکانو بلا بلا کے کہہ رہا اینانو مخاطب کر کر کے کہہ رہا ہاؤم اقرؤوا کتابیہ آؤ اے لوگو میری چٹھی پڑھ لو آؤ اے لوگو میرا عمال نامہ ویکھ لو کہ میرے رب نے منو عمال نامہ میرے سجے ہاتھ وچ عطا کر دیتا ہے قسمتاں والے تے مقدراں والے اچھے نصیباں والے تے پاگاں والے کہ جنہاں نو رب العالمین سجے ہاتھ دے اندر اعمال نامہ نصیب فرما دیں گے اور کئی بد نصیب ایسے نے کہ جنہاں دے کھبے ہاتھ وچ اعمال نامہ مل جائے گا اللہ ذوالجلال والاکرام نے انہاں دا بھی اعلان اپنے قرآن دے اندر فرمایا اللہ فرما دے نے انہاں چوئی ایک بد نصیب
نصیب ایسا وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ وَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَى عَنِّي مَالِيَهْ هَلَكَ عَنِّي سُلْطَانِيَهْ خُذُوهُ فَغُلُّوهُ ثُمَّ الْجَحِيمَ صَلُّوهُ ثُمَّ فِي سِلْسِلَةٍ ذَرْعُهَا 70 ذراعًا فاسلكوه إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين اللہم لا تجعلنا منہم اللہ تیری کبریائی دا واسطہ ہی سانو اس ٹبر تے اس جماعت دے کولو بچا کے رکھی انہا بد نصیب ٹولیاں کولو سانو محفوظ تے الگ رکھی اللہ اللہ اعلان خدا بندی ہے اس بد نصیب دے کھبے ہاتھ وچ عمال نامہ دیتا جائے گا تے بندہ آکھے گا یا لیتنی لم اوتا کتاب یا ہائے میری بد نصیبی یا لیتنی لم اوتا کتابیا ہائے کاش منو عمال نامہ دیتا ہی نہ جاندہ میں اپنی زندگی دی کتاب ویندہ ہی نہ میں اپنی زندگی دیاں کیتیاں برائیاں نو تک دا ہی نہ یا لیتنی لم اوتا کتابیا ولم ادر ما حسابیا یا لیتہا کانت القاضیہ اے بد نصیبی دی انتہا ہے نالے بندہ روندہ پھردا تے نالے تکے کھاندا پھردا اللہ ذوالجلال دے سامنے روندہ گڑ گڑاندا تے آندا حالکہ انی سلطانیہ ما اغنا انی مالیا ہائے میری بد نصیبی جیڑا مال میں ذرہ ذرہ کر کے جوڑیا میں یتیمہ دا مال اکٹھا کیتا میں مسکینہ دے چکے لٹ دا رہا میں مسکینہ دے کر ڈاکے مار دا رہا میں یتیمہ دے پلاٹاں تے قبضے کر دا رہا میں غریبہ دیاں زمینہ سمیٹ دا رہا ہائے میری بد نصیبی ما اغنا انی مالیا آجو سارا مال میرے کسے کم بھی نہیں آ سکیا حالکہ انی سلطانیہ ہائے میری بد نصیبی میریاں حکومتاں میرے کسے کم نہ آئی ہیں میرے وزیر میرے اگے پیچھے چلن والے میرے کسے کم نہ آ سکے میرے مشیر اللہ دینا فرمانیاں تے منو آمادہ کر دے سر او میرے آج کسے کم نہ آ سکے حالکہ انی سلطانیہ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا آرڈر مل جائے گا خذوہ فغلوہ ہائے اللہ میری توبہ خذوہ فغلوہ اللہ فرمان گے اس بیمانو پکڑ لو تے سنگلاں وچ جکڑ لو خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ موت دے بعد کی ملے گا دو ہی ٹکانے نے یا جہنم دا ٹکانا یا جنت دا ٹکانا ہے اللہ ساڑی قسمت ویچ جنت نو فرما دے اللہ فرمان گے خذوہ فغلوہ اس بیمان نو پھڑ لو تے جکڑ لو ثم الجحیم صلوہ انو بیمان نو جہنم چا پٹھیاں کر کے سٹ دیو ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ
جنہ سنگلاں نال انہاں بے ایماناں نو جکڑیا جانا 70 گز لمبیاں زنجیراں ہون گیاں اور حدیث پاک دے اندر موجود ہے اس اللہ دے نافرمان دے پیشاب والی جگہ تو پا کے اے دے ناک دے رستے زنجیر نو کڈیا جائے گا تے جہنم وچ پٹھیاں کر کے لٹکا دیتا جائے گا اللہم لا تجعلنا منہ اللہ جہنم دی تتی ہوا کو لوں بھی بچا کے رکھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میری امت دے لوگو جہنم دے عذاب بڑی دردناک نے جہنم دا ٹکانا بڑی برا ٹکانا